پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دا روزہ مبارک ایسی جگہ ہے نازل سبعون الفا من الملائکہ کہ جدو صبح ہوتی ہے اللہ تعالیٰ 70,000 فرشتے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی قبر انور والے بھیج دیتا ہے اور وہ فرشتے کرتے کی نہیں یحفونہم بِأَجْنِحَتِہِم نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے روزہ انور دے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی قبر انور دے اپنی رحمت والے پر بچھا وَيُصَلُّونَ عَلَىٰ رَسُولِ اللَّهِ صلی اللہ علیہ وآلہ وسلم اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے درود پاک پڑھ دے حتی اذا امسو عرجو جدو شام ہوتی ہے یہ فرشتے واپس چلے جاندے ہیں اور نئے 70,000 فرشتے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی قبر انور تے حاضر اور رات نو فرشتے اسی طرح عمل کرتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی قبر انور تے اپنی رحمت والے پر بھی بچھاندے ہیں اور رسول اللہ دی ذات درود پاک پڑھتے جدو صبح یہ فرشتے واپس چلے جاندے ہیں نئے 70,000 پھر آ جائے حدیث شریف کا خلاصہ ہی نکلیا کہ 24 گھنٹے دے اندر 1,40,000 فرشتہ میرے مصطفیٰ دی قبر دی حاضری دے اور پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے درود اگر آج اسی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام بلند نہ کریے اوہدا انتظام تے خود خدا نے اللہ تعالیٰ دی رحمت والے فرشتے خود آ کے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی قبر تے حاضری بھی دیندے ہیں رحمت والے پر بھی بچھاندے ہیں اور پیارے آقا تے درود پاک بھی تے لہذا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود پاک پڑھنا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا نام بلند اے رب العالمین دا بھی طریقہ ہے تے رب دے فرشتیاں دی بھی سنت ہے کہ جڑا شہر مدینے جاوے گا پھر واپس کیویں آوے گا جڑا شہر مدینے جاوے گا پھر واپس کیویں آوے گا جد بچھڑے گا مر جاوے گا اون شہر مدینہ بھولنا نہیں کیوں کیونکہ دکھیاں دا غمخار ہے اوتھے کل عالم دا سردار ہے اوتھے جنہاں سمجھ آوے محبت نال کہہ چھڑے ذرا سبحان اللہ کہ دکھیاں دا غمخار ہے اوتھے کل عالم دا سردار ہے اوتھے ہے ہر ایک گل کرینے وچ ایک درد روے گا سینے وچ ہے جس دی جان مدینے وچ اون شہر مدینہ بھولدا انہوں شہر مدینہ بلدہ نہیں کہ رومی حبشی مصری شامی چاہے ہو مولا نہ جامی رومی حبشی مصری شامی چاہے ہو مولا نہ جامی کوئی خاکی ہے یا نوری ہے ہر عاشق دی مجبوری ہے کدو اونو گوارا دوری ہے اونو شہر مدینہ انہوں شہر مدینہ بلدہ نہیں تے کیڑا اس شہر دی گل سناوے خود قرآن قصیدے گاوے کیڑا اس شہر دی گل سناوے خود قرآن قصیدے گاوے رحمت دے عجب اوتھے میلے نے حسین تے حسن بھی اوتھے کھیلے نے جنو یاد اوتھوں دے میلے نے انہوں شہر مدینہ بلدہ جنو یاد اوتھوں دے میلے نے انہوں شہر مدینہ بلدہ نہیں تے آخری شہر محبت دا ثبوت دینا ہے جڑی شہر نبی دیاں راتاں نے قدرت دیاں او سوغاتاں نے جڑی شہر نبی دیاں راتاں نے قدرت دیاں او سوغاتاں نے جنو یاد او گلاں باتاں نے انہوں شہر مدینہ بلدہ نہیں جنو یاد او گلاں باتاں نے انہوں شہر مدینہ بلدہ نہیں